علیکم، تے کی حال نے میرے بھیناں بھائیو؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال ہی میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میرے آون والی ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے آون والی ہر ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ تے الحمدللہ اج دا ولاگ میں شروع کرن جا رہیا ہاں۔ ویکھ سکدے ہو تسی، کنکاں وڈھیندیاں پئیاں نے تے فل عروج تے نے کنکاں۔ گرمی بہت زیادہ ہے، پر مڑ وی مزدوری تے لازمی ہے نا، کیونکہ اس دور وچ مزدوری نہیں کرنی تے مڑ گزارا کرنا ہی بہت مشکل ہے۔ تے مینوں شوگر ہے، اس وجہ توں میں کنک وڈھ نہیں سکدا۔ انسولین لانا تے انسولین بڑی زیادہ گرم ہوندی ہے، اس وجہ توں گرمی برداشت نہیں ہوندی۔ باقی جیہڑی محنت مزدوری لبھے، الحمدللہ اوہ کر لویندی۔ ساڈا دیہاتی ماحول ہے، اس طریقے اسی کنک وڈھنے آں۔ ویکھو، ٹاکیاں نال بنھی ہوئی کنک۔ اوہ اگے بندے محنت کردے ہن، کھبڑ شبڑ وٹدے ہن، ہن ساڈے کول اوہ سسٹم کوئی نہیں ہوندا۔ ٹاکیاں ہوندیاں نے یا وٹے وٹائے ہوندے نے کھبڑ، تے انہاں نال ہی بس بنھ دتی جاندی کنک تے بنھ کے گاہ چھڈدے نے۔ آہ ویکھو، عوام لگی ہوئی دھپ تے کنک وڈھن نوں۔ امی ہوری چاول پکا رہے نے۔ امی جی، کنی اک دیر ہے؟ اج تے تھوڑی جہی لیٹ ہو گئی ہے لیبر والیاں نوں۔ تے چاول بنا دینی آں، روٹی میتھوں نہیں پکی۔ ٹھیک۔ ایہہ جی میں پھل کٹیا اپنی خالہ واسطے۔ آہ میری خالہ بیٹھی۔ خالہ جی، آہ لے لو۔ آہ سٹرابیری نے تے دوآ کھیرے نے۔ ایہہ جی میری خالہ ہے، شودی محتاج ہے، فالج ہے ایہنوں۔ اس توں علاوہ شوگر وی ہے، نالے بے اولاد ہے، ساتھوں علاوہ ایندا سہارا کوئی نہیں۔ تے الحمدللہ جتنے جوگے آں محنت کرنے آں اور ایہنوں ایندا بارا چایا ہویا ہے۔ بچے ہن سکولوں آئے نے تے روٹی دے انتظار وچ ہن۔ امی ہوری ویکھو آئے مصالحے چ پا رہے نے آلو، تے اللہ کردا تے جلدی پک جاندے نے تے مڑ بچیاں نوں روٹی دینے۔ کل عید ہو گئی تے کی بنسی، بالاں دا جتی کپڑا نہ لگ جاتا۔ دھپ بڑی تیز آئی۔ امی ہوراں نوں میں چھاں تے گھل چھڈیا، میں آکھیا امی تسی چھاں تے چلے جاؤ، میں چلھے تے جھٹ بہنا۔ ایہہ تے وچ لگ گیا مصالحہ ہی سارا۔ فروٹ جی ہن میں امی واسطے لے کے جا رہیا۔ امی نوں مڑ دوائی شوائی دیویندی ہے نا۔ اے خالہ ہوری بیٹھے نے، اگے انہاں نوں دے دتا فروٹ، میں آکھیا تسی کھاؤ، امی سالن پکا رہی۔ امی اتاں اٹھیو نا۔ اے بچے سیوا کر رہے نے اوہدی۔ امی ہوراں نوں دوائی دے رہے آں۔ امی جی ہوراں دا علاج چل رہیا ہے، تے اس وجہ توں میں آکھیا بھئی چلو پہلے کچھ کھا لو، کھا پی کے تے مڑ اتوں دوائی لے لوے۔ لے لو امی جی۔ دعا کرو میری ماں دے حق وچ بھئی اللہ اینوں شفا دیوے اور تندرستی دیوے۔ امی ہوری چاول پا رہے نے۔ میں آکھیا بھئی ہن میرے توں تے چاول پکنے نہیں۔ امی ہوراں نوں مڑ میں لے آندا، دوائی دے دتی۔ میں آکھیا امی ہوری چلو آرام ہی کر لینے جھٹ، ہن آ جاؤ، پکا دیو چاول۔ اچھا جی، تے میں جا رہیا بھائی ذوالفقار نوں مبارک دیون۔ تے آہ ویکھو رستے چ تماکو گڈیا ہویا، نال ہی آہ لنگر خانہ بابے گل دا۔ ایہہ بابے گل دا جی لنگر خانہ ہے، ایندے وچ لنگر پکدا ہے میلے دے دوران۔ اور ویسے وی کوئی ضرورت ہووے تندور شندور دی یا کسے وی شے دی، تے مڑ اوہ اسی ایتھے اینوں استعمال کر لینے آں لنگر خانے۔ اللہ کیتا میں پہنچ آیا، بھائی ذوالفقار ہوری ویندے نے تے انہاں نوں ملنے آں ہن چل کے۔ ہاں جی بھائی ذوالفقار، السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ مبارک ہووے جناب تہانوں۔ خیر مبارک جناب، بہت ہی بہت ہی۔ کوٹھے دی باجی تہانوں وی مبارک ہووے۔ مبارک بھائی، خیر مبارک۔ اللہ کیتا ساڈا بھائی کوٹھا مکمل ہو گیا ہے، اوہدی مبارک دیون آیا میں۔ ماشاءاللہ، اسی آ گئے، منجیاں چا لیندیاں نے۔ ہاں جی۔ سامان ہے، اوہ وی چا لینا ہے، برتن دے برتن جیہڑے ہن چلن دے۔ اے سائرہ وی آئی بیٹھی۔ تے اس دے نال ہی مینوں دیو اجازت، انشاءاللہ کل ملاقات ہوسی، خدا حافظ۔